وعلیکم السلام جی۔ کی حال ویرے؟ ہاں باجی، ٹھیک آ۔ کداں جا رہیا کم کم؟ کم شکر اللہ دا باجی، بہترین کم جا رہیا۔ واہوا وکری شکری ہو رہی؟ ہاں جی باجی، شکر اللہ دا۔ اج موسم ٹھنڈا ٹھنڈا وا، ہیں؟ ہاں جی باجی، جدوں موسم چنگا ہووے نا تے اودوں فیر کسٹمر سانوں زیادہ پیندا وا۔ ہاں۔ آہ چپل کباب کھا لیندے، کوئی بریانی کھا لیندا، کوئی شامی ٹکی کھا لیندا وا، اودوں ساڈا کم زیادہ ہوندا وا۔ ایس موسم چ تے نا بڑا دل کردا پوڑے کھاوے بندہ، پکوڑے کھاوے، ہاں جی۔ کباب کھاوے، ہاں جی، ٹکے کھاوے، ہیں؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے زیادہ وکری ہوندی فیر۔ ہاں جی، ہاں جی باجی، موسم ہی ہن انج دا وا، مطلب کہ ٹھیک، ہر بندے دی اپنی اپنی طبیعت آ۔ صحیح گل آ۔ ٹھیک آ، کئی ایس موسم دے وچ لوکی گھراں چ پکوڑے کڈھ لیندے آ۔ ایداں ہی۔ تے کئی ساڈے کول کھان آ جاندے آ۔ ہاں، میں وی ٹھنڈے موسم دے انجوائے کرن واسطے نکلی، میں کہیا چل کچھ کھا ہی لوے بندہ۔ ہاں جی، ہاں جی باجی، دسو کی؟ اینی دیر ہو گئی پھردیاں، شاپنگ شوپنگ کردیاں، میں کہیا بھکھ لگی، میں کہیا چلو کچھ کھا آئیے۔ ہاں جی، ہاں جی باجی، دسو کی کھانا؟ ایہہ کی کی آ ویرے تیرے کول؟ باجی، شامی ٹکی آ ساڈے کول، چپل کباب آ، بریانی آ۔ اچھا، بریانی وی تہاڈی آ؟ آہ نال وی تہاڈا ہی آ؟ ہاں جی، ہاں جی باجی، اوہ اڈا لایا وا۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ تے اپنا کباب کیہڑے کیہڑے؟ باجی، چپلی کباب۔ چپل کباب؟ ہاں جی، چپل کباب۔ ایہہ باجی، ایہہ نا پشاور دی سوغات آ ایہہ۔ اچھا۔ ہاں جی، ہاں جی، ایہہ سپیشل پورے فیصل آباد وچ نا ٹاویاں ٹاویاں شاپاں نیں ساڈیاں۔ ایہہ پشاوروں بن کے آندے؟ نہیں، پشاوروں نہیں، اسیں ایتھے بنائی دی آ۔ آپے تے کہہ رہے پشاور دی سوغات آ۔ باجی، میری گل سنو نا، ایہہ مطلب کہ زیادہ تر پٹھان کھاندے آ۔ اچھا۔ ہاں جی۔ نہیں، فیر میں تے نہیں نا کھا سکدی، میں تے مسلمان آں۔ نہیں، پٹھان وی مسلمان ہی آ، مطلب اوہ کدوں غیر مذہب آ؟ نہیں، نہیں۔ ہاں۔ میرے کہن دا مطلب میں پٹھان نہیں نا۔ باجی، ایہہ پنجابی وی کھاندے آ۔ اچھا۔ تے ہر بندہ ہی کھاندا چپلی کباب۔ مزیدار ہوندے آ؟ باجی، تہانوں ہنے ٹیسٹ کرا دینے، چیک کرا دینے، گرم کر دینے۔ ہاں جی۔ تے اک کباب نال تسیں جوڑا چپلاں دا دیندے ہو یا اک ہی چپل دیندے ہو؟ باجی، ایہہ چپل کباب آ نا جیہڑے، ایہناں دا نام آ چپل کباب۔ اوہ تے مینوں وی پتہ لگن ڈیا وی ایہناں دا نام آ چپل کباب۔ ہاں جی۔ تے میں پچھنی وی اک کباب نال تسیں جوڑا دیندے ہو یا اک پیر ہی چپل دا دیندے ہو؟ باجی، اک کباب دے نال ہے نا اسیں، ہاں، اک رائتہ دئی دا وا، اک سلاد دئی دا وا۔ اگلے بندے دا دل کردا اک روٹی لے لوے، نان لے لوے، خمیری لے لوے، جو مرضی لے لوے۔ اوہ تے تہاڈا فرض آ کہ، ہاں، کباب دے نال تسیں رائتہ تے دینا ہی اے۔ ہاں جی۔ سکا والا کباب لنگھدا وا؟ نہیں۔ نہیں نا لنگھدا؟ نہیں۔ ہاں، تے فیر چپل کباب نال جیہڑا وا نا تسیں چپل، میں اوہی پچھن ڈئی وی اک پیر دیندے ہو کہ دوویں پیراں دیاں چپلاں دؤ گے؟ نہیں، سکا نہیں لنگھدا، مطلب کہ چپل دے کے نال ایہناں نے مارنی اے تے فیر تھلے ہونا وا ایہہ۔ باجی، ایہہ چپل کباب آ، اوہ شامی ٹکی آ۔ بھراوا، میں وی ایہی کہن ڈئی آں، آہ چپل کباب آ، ہاں، تے آہ کھسا شامی آ۔ کیہڑی آ؟ کھسا شامی۔ باجی، کھسا شامی نہیں، آہ چپل کباب آ، آہ شامی، ایہناں دا نام آ شامی۔ ایہدے نال تسیں چپل لایا وا نا؟ ہاں جی۔ ایہدے نال بھاویں تسیں کھسا لا لو۔ وی کھسا ہوئی۔ پیئر ہی بناؤنا نا۔ آہ تسیں پیئر ہی بنایا وا، کباب دے نال چپل لا کے دوہاں دا پیئر بنا تا۔ او باجی۔ ایہہ شامی آ، شامی دے نال کھسا لا کے دوہاں دا پیئر بنا تا۔ بئی اسیں ایتھے رشتے کراؤن ڈئے، پیئر بناؤن ڈئے آں، وی اسیں ایہناں دے رشتے داری کریے ایہناں دی۔ باجی، ایہہ چپل کباب آ، اوہ شامی آ، ایہناں دے نام آ۔ ہاں جی۔ آہ چپل کباب آ۔ ہاں جی۔ آہ کھسا شامی آ۔ تے بوٹ کباب نہیں بنائے؟ بوٹ کباب، ایہہ تسیں کتے باٹا والے دی دکان تے آئے ہو یا سروس والیاں دی دکان تے آئے ہو؟ وی بوٹ وی آ نال، تہانوں جتیاں وی دئیے، نال کباب وی دئیے۔ باجی، ایہہ چپل کباب آ، آہ شامی آ، اوہ بریانی آ۔ تے ہولی بول، میں کیہڑی بولی آں ویرے؟ وی آہ چپل کباب آ۔ آہو۔ آہ کھسا شامی آ تے بوٹ کباب۔ جیہدا دل کردا، اپنی مرضی دا کباب کھاوے۔ ایہہ جدوں کھائیے ہے نا، ہاں، جیہڑا بندہ نہ نا پیسے دیوے، ہاں، فیر اسیں بوٹ وی ماری دے، فیر اسیں چپلاں وی ماری دیاں، فیر موراں چ کھسے وی ماری دے آ، جیہڑا بندہ نہ پیسے دیوے۔ ہاں، تے جیہڑا بندہ نہ صحیح بنا کے دیوے، فیر گھسن وی اسیں ماری دے اوہدے۔ صحیح بات اے، ساری دنیا کھان ڈئی اے، ایہہ ٹیسٹی اے ساڈا۔ دسو تسیں لینا کی اے، کھانا کی اے؟ فی الحال اک گلاس رائتے دا پیا دے مینوں، گرمی چوں آئی آں۔ باجی، بوتل پیوی دی آ یا سکنجوی پیوی دی گرمی دے وچ، تے تسیں رائتے the glass pain ڈئے ہو۔ کوئی گل نہیں، اوہ مفید ہوندا صحت واسطے۔ اک گلاس رائتے دا پہلے پیا نا، فیر میں تینوں آرڈر دیندی۔ اج تہانوں منڈے نوں میں کہہ دینا، منڈے اک گلاس لیا رائتے دا۔ ہاں جی، دسو باجی، تسیں بیٹھو۔ اوہنوں کہہ برف بہتی پا دے رائتے چ۔ ٹھنڈا ٹھنڈا رائتہ اندر جائے گا نا، تے بھکھ ہور ودھو گی۔ تے تسیں پیدل آئے ہو تے تہاڈی اینی مطلب کہ بھکھ جیہڑی ودھن ڈئی اے کہ تسیں کھا کے ہور اینا کجھ کھائی جانا وا۔ ہاں، تے اپنا انج کر۔ ہاں جی۔ کہ ایہہ اپنا آہ 12 کباب کر دے۔ اچھا، 12 کباب، چپل کباب کر دئیے؟ ہاں، 12 کباب کر دے چپل تے نال والا جوڑے دے حساب نال 24 چپلاں ہو گئیاں، ہے نا؟ ہاں جی۔ اک کباب نال دو دو چپلاں، تے 24 چپلاں ہو گئیاں۔ 24 چپلاں کر دے، 12 کباب کر دے، تے اپنا آہ ست کھسے کر دے، تے چار شامیاں کر دے۔ ایہہ تسیں باجی اینے چھتر اکٹھے کری تے باندر کلا کھیڈنا، کی گل، خیر آ؟ وی سارے خاندان دیاں اپنا کباباں دے نال تسیں چپلاں لے کے جان ڈئے۔ بند۔ ایہناں دے ناں چپل کباب آ، آہ باجی شامی آ، اوہ بریانی پئی آ۔ تے آرڈر دین ڈئی آں نا، مینوں وی پتہ وا۔ اوئے آرڈر کوئی بندے دے پتراں والا سانوں تسیں دیو وی آہ جیہڑے کباب کھانے کھاؤ تے سانوں پیسے دیو تے جاؤ۔ آہ منڈا ویٹر ہیگا اوتھے، تہانوں دے دیندا سارا کجھ۔ آ تے دو کباب پلیٹ چ رکھ کے مینوں رائتے the glass دے دے ایتھے نال۔ اچھا۔ تے اپنا چپلاں دے دے دو۔ نہیں، چپلاں کاہدے؟ گھروں ننگے پیریں آئی آ وی تینوں چپلاں دیواں، توں پاؤندی نہ جانا۔ ایہدا ناں چپل کباب نہیں۔ باجی، ایہدا نام آ چپل کباب۔ اوہ جداں ٹٹی چاہ نہیں ہوندی، گرین چاہ، ہاں، ہاں۔ لیکن گرین نہیں ہوندی۔ ہاں۔ ایداں ای ایہناں دا نام آ چپل کباب۔ چپل کباب۔ ہاں، تے کر دے نال اپنا 12 کباب کر دے تے نال جوڑا۔ 12 کباب کر دے، نال تہانوں 14 جتیاں تل کے دے دیواں، اوہناں اتے رائتا پا دیواں تے سلاد پا دیواں، نال تہانوں اک پیپسی دی بوتل دے دیواں۔ نہیں، نہیں۔ خسے کباب دے نال اک بوٹ رکھ دیواں، باٹا والیاں دا، اک سروس والیاں دا، ہیں؟ نال تہانوں ایہدے تسمے کڈھ کے دے دیواں وی آپی پروئی جائیو۔ ویرے، لڑن دی ضرورت۔ باجی، لڑن والی گل ای آ، تسیں مینوں کہی جاندے آ کباباں دے نال چپل دیو، چپل میں تہانوں اپنی لاہ کے دے دیواں۔ آ موسم ویکھ کڈا چنگا، لڑن والا موسم آ؟ آ موسم، تسیں گل ای لڑائی والی کرن ڈئے او۔ لڑائی والی میں، اللہ معاف کرے، کاہتوں کرن ڈئی آں؟ میں تینوں آرڈر دین ڈئی آں، تیرے کول صحیح آرڈر دتا ای نہیں جا رہیا۔ نہیں، میں گجنی آں، میں روٹی کن چ پاؤنا واں جاں منہ چ پاؤنا واں وی برکی؟ میں پاگل کیتا تسیں مینوں۔ ایہہ چپل کباب آ، آہ شامی ٹکی آ، اوہ بریانی پئی، دسو کھانا کی اے؟ ہولی بول، میں بولی آ وی آہ چپل کباب آ تے آہ شامی خسا وا۔ میں غلط کہن ڈئی؟ اوہ شامی خسا نہیں، ایہہ کلی شامی آ۔ ایہدے چ آنڈا پایا، دال پایا ایہدے وچ۔ اچھا، ایہہ شامی آ؟ ہاں جی۔ تے ایہہ راتی کیوں نہیں؟ دنے کیوں نہیں؟ لوہندے ویلے کیوں نہیں؟ ایہدا ناں شامی کیوں آ؟ ایہہ دوپہری آ، ایہہ دوپہری آ۔ ہاں۔ ہاں جی۔ دیکھیا، دوپہرے جدوں بندہ باہر نکلدا فیر ای خسا بندا وا۔ فیر میں صحیح ناں رکھیا ایہدا۔ شامی خسا ہے۔ نہیں، خسا دوپہر نوں پاؤنا، خسا لگدا وی، باقی ٹائم کیوں نہیں تسیں خسے پاؤندے؟ او بھائی، ایہدا ناں، بی بی میری سن لے گل، آہ شامی ٹکی، آہ چپل کباب، او بریانی، تسیں بیٹھو، تہانوں آرڈر منڈا دیندا، تہانوں میں لے دینا وا۔ میں اوہی تے ویرے کہہ رہی آں کہ بئی خسا دوپہرے تسیں پانا وا، وی باقی ٹائماں تے کیوں نہیں پا سکدا؟ ہاں۔ تے ایہنوں توں راتی لوہندے ویلے یا دوپہرے کیوں نہیں بناندا؟ ایہدا ناں کیوں شامی رکھیا؟ ایہدا ناں توں دوپہری وی تے رکھ سکدا، ایہدا ناں توں اوہ لوہندا ویلا وی تے رکھ سکنا۔ ایہہ تہاڈا ناں کی آ؟ میرا ناں؟ ہاں جی۔ میرا ناں فرزانہ۔ فرزانہ، تے تہاڈے ماں پیو نے فرزانہ رکھیا نا؟ ہاں جی۔ ایداں ای اسیں ایہدا ناں شامی ٹکی رکھیا، ایداں ای ایہدے ناں چپل کباب رکھیا۔ میں کوئی اپنے ناں دے نال کوئی بوٹ، چپل یا جتی رکھیا وا نا؟ میرا ناں فرزانہ وا، پیارا جیہا ناں فرزانہ۔ ہاں جی، اوہ تے ناں تے تہاڈا وا۔ کنا پیارا ناں وا۔ ہاں جی۔ تاں فیر توں وی ایہنوں خالی کباب کے چپل کباب کیوں کہن ڈیا؟ باجی، میری سن لو گل، کہ جائیے نا پشور والی سائیڈ تے، ہاں۔ اودھر ہر ڈش دا اپنا اپنا ہے ناں۔ اج جداں لاہور جائیے دمبا، ہاں۔ ٹھیک ہے، سپیشل دمبا کڑاہی، ہاں۔ مٹن کڑاہی، ہاں۔ قورمہ۔ ایسے طرح ای باجی اسیں ایہناں دا ناں رکھیا چپل کباب۔ چپل کباب؟ ہاں جی۔ ہاں تے دے، 12 کباب کر دے تے نال 24 چپلاں کر دے۔ نہیں، 24 چپلاں کاہدے لئی؟ کسے دے سر چ مارنیاں گھر جا کے، وی سارے خاندان دیاں چپلاں ساڈے کول لے کے جانیاں تسیں؟ ویرے، میں ننگی پیریں پھرنا؟ نہیں، تے تسیں مینوں پیسے دیو، میں تہانوں چپلاں اوتھوں لیا دینا، کباب تسیں ایتھوں کھا لیو۔ چل نس کے جا فیر، پہلے چپلاں پھڑ لیا۔ میں اونی دیر تک تیرے کباب جیہڑے آ نا، تل دینی آں باقی دے۔ نہیں، تسیں کاہدے لئی تلنے؟ میں ٹنڈا، میں آپ تل لینا واں۔ ہیں؟ میں آپ تل لینا واں۔ تے جتیاں فیر چپلاں کون لیاؤگا؟ وی چپلاں کاہدے لئی لیاؤنیاں؟ چپلاں پا کے کھانیاں ایہہ۔ وی ایہدا ناں کی آ؟ آ وے۔ ہاں جی۔ آ ویکھیں نا۔ ہاں۔ آ کی ناں ایہدا؟ چپل کباب۔ لا، اللہ تیرا بھلا کرے، میں وی ایہی کہن ڈئی آں۔ کی ناں وا؟ چپل کباب۔ لا کر دے۔ کی کر دیواں؟ 24 چپلاں تے آ 12 کباب۔ وی 24 چپلاں، تسیں چاہندے او اگے پچھے جانا، وی چپلاں کاہدے لئی لینیاں وا؟ چپل پا کے ای فیر ای کھاؤں گی کباب۔ باقی لوکی ننگے پیریں بہہ کے کھاندے آ، ہیں؟ جدوں موڈھے تے رکھ کے چپل کھاندے، ایہناں نا چپل کباب آ، پلیٹ چ رکھ کے دئی دی۔ ہن ایہدے نال تہانوں خسا رکھ دیواں، جتی رکھ دیواں، فیر تہانوں دساں آہ چپل آ تے آہ کباب آ۔ نہیں، نہیں، خسا یا جتی کیوں پلیٹ چ رکھنی آ؟ ہاں۔ اوہ تے میں پیریں پاؤنا وا۔ ہاں، نویں چپل پا کے تے تیرے مزیدار کباب کھانے۔ مزیدار۔ فیر ای تے لوکاں نے کہنا کہ اوہ باجی جیہڑا نا چپل کباب کھا رہی آ۔ بس ساریاں نوں پتہ، سارا شہر ساڈے کول ای آؤندا وا چپل کباب۔ ہاں۔ تسیں 1.5 گھنٹہ ہو گیا، پتہ نہیں میرا سر ای کھائی جان ڈئے، پتہ نہیں سامان سودا لینا وی آ کہ نہیں لینا تسیں۔ توں نہ اپنا سر کھوا، جا کے چپلاں لے کے آ۔ ایہہ چپلاں میں کتھوں لے کے، میں مسیتوں چک لیاواں چپلاں؟ ہیں؟ آہ میں چپل پائی تے ہوئی اے، ایہدا ناں چپل کباب آ۔ او تسیں کھاؤ تے پیسے دیو تے جاؤ۔ تیرا نا انج گل کردیاں ویرے، تیرا چپل ورگا منہ ہو گیا قسمے۔ تے ہویا رہن دے، تسیں مینوں کھجا ای اینا دتا وی چپل کباب، چپل کباب۔ تے میں وی تے ایہی کہہ رہی وی چپل کباب آ۔ ہن تہانوں جتی تے رکھ کے دساں وی آہ چپل آ تے آہ کباب آ، جا کے کھا لو، ٹھس لو۔ ٹھس لو؟ ہاں۔ ویرے، توں تے لگدا گھروں کسے نال لڑ کے آیا واں۔ وی تسیں لڑائی والیاں گلاں تسیں آپ کرن ڈئے، تہانوں کہ چپل کباب آ، اوہ شامی ٹکی آ۔ تسیں اوتھے بیٹھو، تہانوں دینے آں۔ میں تے تیرے نال لڑن نہیں ڈئی، میں تے تیرے نال اینے پیار نال گل کرن ڈئی وی ویرے، مینوں چپل کباب دے، کباب مینوں 12 کر دے تے نال جوڑا ہو گیا تے 24 چپلاں کر دے۔ او باجی، 24 چپلاں تینوں میں کتھوں کری جاواں؟ 24 توں نہ گھٹن ڈئے، نہ تسیں ودھن ڈئے۔ اچھا، جتھوں چپلاں لے کے آنیاں نا، ہاں۔ خالی نہ چک لیائیں۔ کیوں؟ کیونکہ میں دو کباب ایتھے کھانے، باقی پیک کراؤنے آ تے چپلاں دے نال دے ڈبے لے کے آئیں۔ اوہ چپلاں وی تے پیک کر کے دینیاں پینیاں۔ آہ جیہڑے کباب آ، جتیاں والے ڈبے چ پاؤنے آ تے جیہڑیاں جتیاں اوہ تہانوں میں شاپر چ پا کے دے دیواں۔ تے گھر جا کے تسیں جتیاں دے اتے رائتہ پا کے کھانا؟ نہیں، نہیں۔ جتیاں دے اتے رائتہ پا کے کھانا؟ نہیں ویرے، آہ چپل توں مینوں آہ ڈبے جیہڑے ڈسپوزیبل ایہناں چ پیک کر دینے آ۔ ہاں۔ تے اپنا کباب تے چپل جیہڑے آ، اوہ جتیاں والے ڈبے چ۔ او جا باجی، میرا سر نہ کھا، پتہ نہیں 1.5 گھنٹہ ہو گیا مینوں سر ہی کھائی جانی ایں۔ کیہڑے پاسے مینوں لاؤن ڈئی ایں؟ ہلے ساری رات پئی آ، اسیں دکان تے کھلونا واں میں۔ آہ تے شکر کر میں تینوں کباباں دا وڈا آرڈر نہیں دے تا، نہیں تے تینوں چپلاں دی دکان وی اپنی کھولنی پے جانی۔ کھولنی پینی وڈا آرڈر، تسیں مینوں کتے 10,000 چپل کباب the order دے دتا تسیں۔ دو نہیں بڑے ہے، تسیں تن کھا لوو گے۔ تن تے ایتھے کھانے آ تے جیہڑے پیک کرا کے لے کے جانے اوہ۔ تے اوہ وی تہانوں کر دینے، ہن چپلاں نال لے پیک کر دیواں ڈبے دے وچ، ایہی آ۔ تے فیر ایہدا ناں کیوں رکھیا ویرے چپل کباب؟ ہن ایہدا ناں میں کی رکھ لواں؟ کھسا کباب رکھ لواں؟ جو ایہدا ناں ہیگا اوہی رکھنا وا۔ ہاں۔ چل پیک کر فیر۔ کتھوں پیک کر دیواں؟ کباب پیک کر تے چپلاں لے کے آ۔ چپلاں میں کتھوں لئی آواں اینیاں چپلاں؟ جے کوئی گاہک تیرے کول آ ہی گیا وا، تے خدا دا شکر کریا کرو کہ بھئی تہاڈی بوہنی ہون ڈئی، وکری ہون ڈئی آ۔ اگوں لڑ لڑ کے تے توں گاہک نوں، اب مینوں لگدا باقی گاہک وی توں انج ہی نٹھا۔ سانوں انج دا گاہک نہیں چاہیدا، سانوں گاہک چاہیدا اوتھے بہہ کے ویٹر نوں آرڈر دیندے آ، اسیں اوتھے سامان جا کے لے جاندے آں۔ ساڈا سر نہ کھاؤ۔ تے میں اوتھے بہہ کے تینوں آرڈر دے تسیں اوتھے بیٹھو، چلو چلو، اوتھے میں لے کے آؤنا، چپل وی لے کے آؤنا، کباب وی تے شامی ٹکی وی۔ لے۔ آرڈر میں تینوں دے جانی آ تے پہنچا اوتھے۔ نہیں، آرڈر تسیں مینوں پورے خاندان دا دتا، دو نہیں تن تسیں چپل کباب کھا لوو گے۔ بس ٹھیک آ۔ آہو، تے میں دو چپل آپ کباب کھانے آ، دو کباب پا دے مینوں پلیٹ چ، تے پیریں لیا کے دو چپلاں پا دے۔ اچھا، جتیاں لیا کے تے تہاڈے پیریں وی پاواں، اپنا جیہڑا کباب آ تہانوں پلیٹ تے رکھ دیواں۔ ہاں، تے نال رائتے the glass. او چلو میں تسیں تہانوں ایہہ نہ کریں کہ بھئی چپل تے وی رائتہ پا دیویں۔ ہاں۔ چپل میں پیراں تے پاؤنی، میں کتھے دھوندی پھروں گی رستے چ پیر وی تے چپلاں وی۔ او جداں تسیں کہن ڈئے مینوں شک پیندا تسیں چپل تے ہی رائتہ پا کے کھا جانا وا۔ ہیں؟ تینوں میں چپلاں کھان والی لگنی آں؟ تے باجی تسیں آپ ہی تے کہن ڈئے ہو کہ چپل وی، اپنا کباب لے کے تے نالے چپلاں لے کے آ۔ پیک کر۔ آ پیک میں کر دینا، ایہہ اینا دو کجھ۔ کباب ایتھے دے دے مینوں، میں کھانے آ، تے باقی جیہڑے آ 12 تے 10 کباب پیک کر دے تے نال چپلاں پیک۔ ساڈے کول انج دا گاہک نہیں ساری زندگی آیا، ایڈا کتے شاہوکار گاہک۔ چلو باجی نکلو ایتھوں۔ تینوں آرڈر نہیں دتا؟ ایہہ آرڈر کاہدا؟ مینوں چج دا تسیں آرڈر دیو، آرڈر دین ڈئے۔ تے توں پیسے نہیں لینے میرے کول؟ او پیسے، تسیں پیسے لینے آ تہاڈے کولوں، کیوں نہیں لینے؟ تے چل پیک کر فیر۔ پیک کر دینے سی کباب۔ پیک نہ کر۔ ہاں۔ تیرے کباب بنانی، توں چپلاں لے آ۔ کباب کاہدے؟ لگدا توں کتے پنڈ چ وی تندور لاؤندی رہی ایں۔